السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڈیاں مولا سن لے صداواں، دور کر دے وباواں بلاواں۔ ساڈیاں مولا سن لے صداواں، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں۔ معاف کیتا نہ جے سانو مولا، مک نہیں سکدا کرونا درولا۔ معاف کیتا نہ جے سانو مولا، مک نہیں سکدا کرونا درولا۔ تو مہربان ہے نالے رحمان ہے، تو مہربان ہے نالے رحمان ہے۔ رحمتاں دیا کر دے تو چھاواں، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں۔ ساڈے حالات سانو ستایا، راضی ساڈے تے ہو جا خدایا۔ ساڈے حالات سانو ستایا، راضی ساڈے تے ہو جا خدایا۔ ڈاڈے نادان ہاں بہوں پریشان ہاں، ڈاڈے نادان ہاں بہوں پریشان ہاں۔ گھیریا سانو ساڈے گناہاں، دور کر دے وباواں بلاواں۔ تیرے احکام سارے بلائے، تائیوں دن بیڑے ساڈے تے آئے۔ تیرے احکام سارے بلائے، تائیوں دن بیڑے ساڈے تے آئے۔ سر تے مشکل کھڑی جند غماں نے پڑی، سائی مشکل گھڑی جند غماں نے پڑی۔ شرم دے نال جھکیاں نگاہاں، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات، جیڑی آیت کریمہ میں خطبہ مسنونہ کے اندر بڑے سامنے تلاوت کی تھی، اللہ رب العالمین نے اس آیت کریمہ کے اندر یوم حساب یعنی قیامت کے دن کا تذکرہ فرمایا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میرے صحابہ
میں اور قیامت اس قدر قریب ہاں جویں دو انگلیاں قریب۔ بعض محدثین نے اس حدیث کی وضاحت کردے ہوئے یہ بات لکھی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس فرمان کا مطلب یہ ہے کہ میں دنیا سے آ گیا، خاتم النبیین کا تاج پا کے آ گیا، میرے بعد اور قیامت آئے گی مگر اور نبی کوئی نہیں آئے گی، بس قیامت آئے گی۔ ساڑھے ایمان کا ایک جز ہے کہ جنی دیر تک اسی روزے قیامت تے یوم حساب تے ایمان نہیں لے کے آواں گے انی دیر تک ساڑھا ایمان مکمل نہیں ہوئے۔ اللہ رب العالمین نے قرآن مجید اندر نبی پاک رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فرمودات کے اندر قیامت تو پہلے دے کچھ آثار، کچھ علامتاں، کچھ نشانیاں ساڑھے سامنے بیان کیتیاں نے، جنہوں علماء نے محدثین نے دو حصیاں اندر تقسیم کیتا ہے، علامات صغرا اور علامات کبرا، یعنی قیامت تو پہلے آن والیاں چھوٹیاں نشانیاں اور قیامت تو پہلے ظاہر ہونے والیاں بڑیاں نشانیاں۔ چھوٹیاں نشانیاں جنہاں بیان کیتیاں گیاں اکثریت دے نال وہ اج پوریاں ہو گئیاں نے ساڑھے معاشرے کے اندر، وہ بیماریاں اور وہ غلاظتاں عام ہو گئی۔ میں آج دے خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے علامات قیامت دے حوالے نال چند معروضات رکھنا چاہ رہا ہوں۔ بھائیو، قیامت بالکل قریب ہے، تواڈے حساب کا دن قریب آ گیا۔ وہ دن بالکل قریب آ گیا ہے کہ جدوں کوئی اپنا بیگانہ تواڈی مدد نہیں کرے گا، تانوں اپنی زندگی میں ایک ایک لمحے دا اللہ دی بارگاہ حساب دینا پڑے گا۔ مینوں جڑی سمجھ آئی ہے کہ علامات قیامت اللہ تعالیٰ نے کیوں بیان کیتیاں اور نبی پاک علیہ السلام دی زبان اطہر دے وچوں کیوں بیان کروائیاں، وہ دی بشمار وجوہات ہو سکتی ہیں۔ مینوں جڑیاں سمجھ آئیں وہ دو گل، ایک تے ہے کہ انسان دی فطرت ہے، جدوں تک بندہ کوئی اکھاں نال کوئی کام نہیں نہ ویکھ لیندا کہ بندے نوں پکا یقین نہیں ہوندا، تو اللہ تعالیٰ نے علامتاں ظاہر کر کے سانوں یقین دلوایا۔ نبی پاک کو علامتاں بیان کرائیں تاکہ لوگوں کو یقین ہو جائے گا، پختہ ہو جان کے انہیں پتہ لگ جائے کہ باقی وہ گلاں تے پوریاں ہو رہی ہیں۔ دوسری گل یہ ہے کہ علامات صغرا چھوٹیاں نشانیاں کو ظاہر کر کے لوگوں کے سامنے لوگوں نے ایک موقع دے دیتا جائے کہ لوگ قیامت کے دن تو پہلے کو اپنی آخرت کی فکر کر رہے ہیں، اس دن واسطے کوئی تیاری کر۔ اس واسطے آؤ ذرا ہم تنگوش ہو کے محبت و پیار نال آج دی معروضات و توجہ نال سماعت فرما لو۔ بہت ساری نشانیاں قیامت دیاں پوریاں ہو گئی ہیں، بس انتظار کہ ان قریب قیامت آمد۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں، اے سونیا محبوبہ، اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب سونے میرے نبی کریم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔
اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں لوگاں دے حساب دا دن قریب آ گیا ہے جس دن لوگاں دے اعمال نو تولیا جائے گا لوگاں دے اعمال لوگاں دے نامہ اعمال انہاں دے ہتھاں دے اندر پکڑائے جان گے جس دن پوچھیا جائے گا جوانی کتھے گزار کے آئے ہو جس دن پوچھیا جائے گا اپنی زندگی کتھے صرف کر کے آئے ہو جس دن سوال کیتا جائے گا مال کتھے لا کے آئے ہو جس دن پوچھیا جائے گا کہ علم دیتا سی تے کتھے صرف کر کے آئے ہو جس دن اللہ دی عدالت دے اندر بڑے بھی ہون گے چھوٹے بھی ہون گے اللہ دی عدالت دے اندر گورے بھی ہون گے اللہ دی عدالت دے اندر کالے بھی ہون گے جس دن اللہ رب العالمین دی عدالت دے اندر انبیاء بھی ہون گے اولیاء بھی ہون گے محدثین بھی ہون گے ائمہ دین بھی ہون گے اللہ دی عدالت دے اندر نمازی بھی لے آندے جان گے بے نمازی بھی لے آندے جان گے میرے مولا دی عدالت دے اندر مشرکین بھی آن گے مومنین بھی آن گے اللہ فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ رب العالمین فرماتے ہیں دنیا والے حساب دا دن قریب آ گیا جی قیامت دا دہاڑا بالکل قریب آ گیا اللہ اکبر کیڑا قیامت دا دن اللہ رب العالمین کی دے انداز دے اعلان فرما رہے ہیں میرے مولا کریم فرماتے ہیں اذا السماء انفطرت وإذا الكواكب انتصرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں انج دا دن آن والا ہے اذا السماء انفطرت جدو آسمان پھٹ جائے گا اللہ اکبر واذا الکواکب انتصرت آسمان دے ستارے چڑھ جان گے واذا البحار فجرت اللہ اکبر جدو جناب سمندر جناب پانی اگل دین گے دریا دنیا تے پانی پھیل جائے گا مٹی نو زمین نو ختم کر دیتا جائے گا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اللہ رب العالمین فرماتے ہیں جس دن مردے قبراں دے وچوں باہر آ جان گے قبراں پھٹ جان گیاں میرے تیرے ابا و اجداد قبراں تو باہر آ جان گے چھوٹے بھی آن گے بڑے بھی آن گے گورے بھی آن گے کالے بھی آن گے کہ اللہ دی عدالت دے اندر انہاں سارے نوں پیش کیتا جائے گا علمت نفس ما قدمت وآخرت جب لوگاں دے سامنے انہاں دی کیتی آ جائے گی اللہ اکبر انہوں پتہ لگ جائے گا کہ اسی آخرت واسطے کی کمائی لے کے آئے ہیں کنے کمال لے کر کے آئے ہیں ہر بندے نوں پتہ لگ جائے گا میں کنیاں نیکیاں کمائیاں نے میں کنیاں کبدیاں کیتیاں نے ہر بندے دے سامنے اپنے اعمال ہوڑ گے اللہ اکبر ہو جان دیو نہ سونے ہو پنڈ دے رہن والے ہو 485 دیو باسی ہو اردا گرد کمان والے ہو میرے سونے ہو میرو جان دیو نا میرے ہو بزرگو تسی زمیندار لوگو زمیندارہ کر دیو اللہ اکبر اپنے کھیت نو سیراب کر دیو او دے اندر حل چلان دیو او دے باغوں دے اندر بیج بوج دے دیو اللہ اکبر جنہوں بیج پان دیو کنک دا پھر 6 مہینیاں دے بعد کنک کٹ کے کر لے آن دیو بیج بون دیو مکی دا 3 مہینیاں دے بعد کٹ کے کر لے آن دیو بیج بون دیو منجی دا اللہ اکبر کچھ مہینیاں دے بعد کٹ کے کر لے آن دیو کدی ایسا تے نہیں ہویا کہ بندے نے گندم بیجی ہوئے تے کٹ کے بندہ مکی لے آئے بندے نے مکی بیجی ہوئے تے بندہ کٹ کے جناب منجی لے ایسا کوئی نہیں ہویا ایک دنیا دا معروف مقول آوے کہ جو بیجو گے وہی باغ دے اندر کٹ لو گے ایتھے تسی نیکیاں کماؤ گے اللہ دی عدالت دے اندر نیکیاں ہی لبڑ گیاں ایتھے تسی اللہ رب العالمین دی فرما برداری کرو گے اوتھے جا
کے تانوں اوندا ہی اجر ملے گا او سزا جزا دا دن نے اللہ اکبر بندیاں نو اللہ دی بارگاہ دے اندر جناب پیش کرم دا دن نے اور اتنا ہیبتناک دن نے جدوں اللہ دے نبی بھی رب نفسی دیاں سلاماں دے دے ہون گے او ایسا ہیبتناک دن نے 50,000 سال دا طویل دن کسی چیز دا سایہ کوئی نہیں نظر آئے گا لوگ غم زدہ ہون گے لوگ اپنیاں کینیاں نو پکڑے ہون گے اللہ اکبر جس دن سورج لوگاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا اللہ اکبر تیری جمن والی ماں تیرے کام نہیں آئے گی تیرے لاڑ لڈان والا تیرا بابا تیرے ناز اٹھان والا تیرا ابو تیرے کام نہیں آئے گا اپنے بیگانے ہو جان گے اس دن بھی اللہ گل کر رہے نے والا فرماتے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو حساب دا دن تے تہاڈا قریب آ چکے تہاڈے سر تے قیامت آ گئی مگر پتہ نہیں تانوں کی ہو گئے تسی غفلت دے اندر ہو تسی غفلت دا شکار ہوئے ہو یعنی تسی آخرت دی تیاری کوئی نہیں پہ کر دے تسی قیامت دے دن دے بارے فکر ہی کوئی نہیں پہ کر دے ہر بندہ ہی غفلت دا شکار چھوٹا بھی غفلت دے اندر ہے بڑا بھی غفلت دے اندر ہے تاجر بھی غفلت دے اندر حضرات مزدور بھی غفلت دے اندر کاروبار کرنے والا بھی غفلت دے اندر فروٹ دی ریڑھی لان والا بھی غفلت دے اندر تسی کہو گے مولوی جی کیویں غفلت دے اندر میں نا مسجد دے اندر مؤذن اذان پیندا اللہ اکبر اللہ اکبر اے بندہ اپنی ریڑھی چھڈ کے نماز پڑھن واسطے نہیں آندا اے غفلت دے اندر نہیں تے ہوڑ گئی مسجد دے اندر صدا آئی حیا علی الصلاۃ لوگو آ جاؤ نماز دی طرف آ جاؤ حیا علی الفلاح آ جاؤ کامیابی دی طرف آ جاؤ مگر زمیندار اپنی زمین نو چھڑ کے مسجد دے اندر نہیں آندا اللہ اکبر یاراں دیاں گپاں نو چھڑ کے بندہ مسجد دے اندر نہیں آندا اے غفلت دے اندر نہیں تے ہور گئی اللہ اکبر حالاں جان دیو جدوں میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے آیت نازل ہوئی والا فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ رب العالمین نے فرمایا لوگاں دا حساب قریب آ گیا حساب دا دن آ گیا سر دے اوتے مگر ایک غفلت دے اندر نے جان دیو راوی بیان کرتے نے اس دن کے بعد نبی پاک نے صحابہ نے بازاراں دے اندر آنا چھڑ دیتا نبی پاک دے یاراں نے کاروبار معطل کر دیتے گھراں دے اندر بیٹھ کے مسجد دے اندر آندے تے اللہ دی بارگاہ دے اندر گڑگڑاندے پوچھیا جاندا نبی دیو یارو تسی بازار اندر کاروبار کرن واسطے کیوں نہیں آندے اللہ اکبر میرے نبی دے صحابہ جواب دے دیو لوگو نبی پاک دے سینے تے جڑی ایت نازل ہوئی ہے اس ایت نے سانوں مجبور کر دیتا ہے اللہ اکبر اسی کی کرنا ہے دنیا دا مال کما کے جدوں قیامت بالکل سر تے آ گئی تے کوٹھیاں بنا کے کی کراں گے جدوں قیامت سر تے آ گئی ہے بلڈنگاں بنا کے کی کراں گے جدوں قیامت دا دن قریب آ گیا ہے اللہ اکبر تے مال کما کے کی کراں گے اللہ اکبر بجائے کوٹھیاں بنان دے کیوں نہ سی اپنے مالک کو منا لئیے بجائے بلڈنگاں بنان دے کیوں نہ سی اپنے اللہ کو منا لئیے بجائے مال کمان دے بجائے دنیا دی زیب و زینت دے اندر مگن ہون دے اسی اللہ دی بارگاہ دے اندر گڑگڑا کے توبہ استغفار کر لئیے دن قریب آگے قیامت والا اللہ اکبر 485 دے فاسیو ایجے میں کل کرنا چاہنا وا اللہ اکبر اے بڑی بڑا مچا جا مرکز تواڈے کول ہر جمعے تسی جناب خطبہ جمعہ سن دیو اللہ اکبر اللہ تعالی دے فضل دے نال مولا دے کرم دے نال اللہ اکبر شیخ محمد بن یعقوب حفظہ اللہ تعالی جیسے شیوخ تواڈے پنڈ اندر موجود نے دیگر قرآن کرام علماء تواڈے پنڈ اندر موجود نے اللہ دے فضل دے نال علماء آندے نے تسی دروس بھی سنتے رہندے ہو اے میرے بزرگ بیٹھے نے 60 70 80 سال دے بزرگ بھی بیٹھے نے میرے نوجوان بھی بیٹھے نے جلسیاں دے اندر بھی کثرت دے نال جانے اے رمضان دا مہینہ قریب گزریا ہے میں 27ویں دی
ذات بھی حاضر ہویا سی تواڈے کول تسی پورا قرآن قاری صاحب دے پیچھے سنیا ہے نہیں جناب اینا صفحہ تے کھڑے ہو کے قیام دے اندر زندگی گزر گئی ہے کئی میرے بزرگ اللہ دے فضل و کرم دے نال روزانہ دو دو چار چار پاریاں دی تلاوت کرنے والے موجود نے مگر میں درد دل نال ایک سوال کرن لگا میں بڑی محبت دے نال گل کرنا چاہتا شاید تواڈے دل دے اندر اتر جائے اللہ اکبر زندگیاں بیت گئیاں قرآن پڑھدیاں زندگیاں بیت گئیاں اللہ دا قرآن سندیاں مگر ساڈی زندگی دے اندر تبدیلی کوئی نہیں آئی ساڈی زندگی دے اندر نکھار ہی کوئی نہیں آیا پھر بھی جناب قرآن بھی سنیا ہے مگر دکان تے کھڑا ہو کے 50 روپے دی خاطر جھوٹ بولن تو اسی باہر نہیں آئے قرآن روزانہ سنیا ہے قرآن تے روزانہ 10 پاریاں دی تلاوت کیتی ہے مگر بیٹی دا حق کھان تو بعد نہیں آئے قرآن تے اسی روزانہ سنیا ہے مگر جناب قرآن روزانہ پڑھن دے باوجود قرآن روزانہ سنن دے باوجود قرآن ساڑھے تے اثر کیوں نہیں پیا کردا اسی سود تو ہی بات نہیں آئے اسی رشوت تو ہی بات نہیں آئے اسی جھوٹ تو ہی بات نہیں آئے اسی چغلی تو ہی بات نہیں آئے اسی غیبت تو ہی بات نہیں آئے اسی حسد تو ہی بات نہیں آئے اللہ اکبر میں قربان جاواں نبی دے یاراں دی عظمت کو سلام پیش کراں ایک آیت اللہ دے قرآن دی سامنے آئیے مولا فرماتے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ فرماتے نے دنیا والو تواڈے حساب دا دن قریب آ گیا ہے مگر تسی غفلت دے اندر ہو صحابہ نے کاروبار ٹھپ کر دیتے نے کہ قیامت قریب آ گئی ہے ایک آیت نے اتنا اثر کیتا ہے میرے نبی دے یاراں دی زندگی دے اوپر ساڈے تے قرآن دی آیتاں کیوں نہیں اثر کردیاں آؤ اپنا ایمان پختہ بنا لو اللہ اکبر قیامت دیاں نشانیاں ظاہر پہ ہوندیاں نے اللہ رب العالمین فرماتے نے فَهَلْ يَنظُرُونَ إِلَّا السَّاعَةَ أَن تَأْتِيَهُمْ بَغْتَةً فَقَدْ جَاءَ اشراطها اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں تسی کی سمجھ لیا کہ قیامت تواڈے تے اللہ اکبر اچانک آ جائے گی اچانک قیامت آئے گی تو پتہ نہیں ہوئے گا نہیں اللہ فرماتے ہیں بلکہ اساں قیامت تو پہلا علامتاں قیامت دیاں ظاہر کیتیاں نے تواڈے تے تاکہ تسی یہ نہ کو سانو پتہ ہی نہیں سی لگا سانو کسی نے آگاہی نہیں سی کیتا اج میں جمعہ پڑھا بھی اس مقصد تے نہ رہا کہ یہ نہ کو کہ مولوی تے آندے سن اگر انہاں سانو دسیا ہی کوئی نہیں قیامت آئے گی تے کی بن جائے گا قیامت دیاں علامتاں تے سارے سامنے بیان ہی کوئی نہیں ہویاں اللہ اکبر 85 دے عباسیہ میں تینوں دساں علامات قیامت حدیث پاک اندر آندے میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ حدیث تے راوی نے فرماتے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام میرے نبی کریم نا محبوب کریم اللہ دے رسول این کر کے مدینے دے مکاناں دے وچوں ایک مقام دی چھت تے نے مدینے دے محلات دے وچوں ایک محل دی چھت تے چڑھے رہے نبی پاک علیہ السلام نے صحابہ نو ویکھیا حضور فرماندے نا میرے صحابہ جو میں ویکھ رہا ہوں تسی ویکھ رہے ہو صحابہ تے نہیں محبوبہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ میں ویکھدا پیا اکھاں دے نال تواڈے گھراں تے انج فتنے نازل ہوندے پے نے جویں بارش دے قطرے برسیا کردے نے انج فتنے جناب آ رہے نے قیامت والے تواڈے گھراں تے اللہ اکبر جویں بارش دے قطرے بندے کول نہیں گرے جناب گنے جاندے انج قیامت دے فتنے رونما ہون گے انج فتنے ظاہر ہون گے جڑے فتنے تواڈے کول گنے نہیں جان گے اللہ اکبر دسو کیڑا فتنہ ہے جڑا تیرے معاشرے دے اندر موجود نہیں اللہ اکبر حالات حاضرہ دے فتنے میں تیرے سامنے رکھا اے او ملک پاکستان جدی خاطر عورتاں دی عزتاں لٹیاں گئیاں سن جدی خاطر کئی جواناں نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے سن بزرگاں نے اپنی جاناں دتیاں سن ہزاروں جناب لکھاں لوگاں نو شہید کیتا گیا سی صرف اس وجہ کر کے انج دی ریاست بناواں گے جتھے ایک اللہ دی عبادت کی جائے گی جتھے ایک میرے محبوب نبی دی اللہ اکبر اطاعت دے اندر زندگی گزاری جائے گی اللہ اکبر اج اسی ملک دے اندر جڑا لا الہ الا اللہ دی بنیاد تے تعمیر کیتا گیا ہے اسی
ملک دے اسلام آباد دے اندر دارالحکومت دے اندر اللہ اکبر مندر دیاں بنیاداں رکھیاں جا رہیاں نے. اے فتنہ نہیں تے ہور کی مسجداں شہید کیتیاں جا رہیاں نے, مندر بنائے جا رہے نے, چرچ بنائے جا رہے نے, گرجا گھر بنائے جا رہے نے, گردوارے بنائے جا رہے نے. اللہ اکبر حکمران بھی مسلمان, رعایا بھی مسلمان, ملک بھی مسلماناں دا, پر ہندوؤں دی عبادت گاہ بنا کے دتیاں جا رہیاں نے. اے فتنے برپا ہو رہے نے. اللہ اکبر کتے تیرے ایمان نو تباہ کرنے واسطے موسیقی دا فتنہ آیا, کتے تیرے ایمان نو ضائع کرنے واسطے بے حیائی دا فتنہ آیا, کتے تیرے ایمان نو ضائع کرنے واسطے فلموں تے ڈرامیاں دا فتنہ آیا, کتے تیرے میرے ایمان دا بیڑا غرق کرنے واسطے موبائلاں ٹچ موبائلاں دا فتنہ آیا. ہر موبائل دے اندر میموری کارڈ ہے, میموری کارڈ دے اندر کنیاں کنیاں نچن تے گاڑ والیاں. اے فتنے نے اتنا عروج پکڑیا کہ مسجداں بھی محفوظ نہیں رہیاں. مسجد دے اندر نماز ہوندی پی ہوندی ہے, او دے موبائل دی بیل بجدی تے گانے شروع ہو جاندے نے. نبی پاک فرماندے نے میرے صحابہ آن قریب میں ویکھدا پیا تواڈے گھراں تے انج فتنے نازل ہون گے اللہ اکبر جویں آسمان تو بارش برسیا کر دیے. اتنے فتنے نے, کتنے فتنے. کتے 10 سالہ بچی دی عزت لٹی جا رہی ہے, کتے 4 سالہ بچی دی عزت لٹی جا رہی ہے. چھوٹے چھوٹے بچیاں تے نال بدکاریاں پیوں دیاں نے, یتیماں مسکیناں تے حق مارے جا رہے نے. فتنے رونما پیوندے نے. ایک حدیث دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماتے نے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, حضور فرماتے نے صحابہ قیامت کی علامت دے وچوں میرے نبی فرماتے نے ان قریب انج فتنے رونما ہون گے جویں اندھیری رات چھا جاتی ہے. انج فتنے آن گے کہ لوگاں نوں سمجھ نہیں آئے گی کیویں نے فتنے آ گئے, اور اتنے شدید فتنے آن گے, ایڈے شدید فتنے آن گے قیامت تو پہلا. اللہ اکبر کے لوگ جڑا بندہ صبح ایماندار ہوئے گا وہ نہ فتنیاں دی وجہ کر کے شام نو بے ایمان ہو جائے گا. صبح ایماندار ہوئے گا شام نو ایمان تو خالی ہو جائے گا. صبح سے کلمہ پڑھنے والا ہوئے گا شام نو چند ٹکیاں دی خاطر اپنے ایمان دا سودا کر کے بیٹھ جائے گا. چند سکیاں دی خاطر ایمان دا بیڑا غرق کر لے گا. 85 والے نہیں وینا ایسے لوگاں نو کئی ملکاں دا ویزا لوان واسطے اپنے آپ نو غیر مسلم لکھ لیندے نے. نہیں وینا لوگاں نو دنیا دا مال کمان واسطے اپنے آپ نو غیر مسلم لکھ لیندے نے. اللہ اکبر اتنا لوگاں دے ایمان دا بیڑا غرق پیا ہوندا ہے. سرعام اللہ دے قرآن دی مخالفت, سرعام میرے نبی دے فرمان دی مخالفت بھی ہوتی ہے. اللہ اکبر پچھلے دنوں میں ایک مولانا صاحب دا بیان پہ سن رہا سی, انہوں نے ایک بڑی دل بہلان والی گل کی ہے. اللہ اکبر ایڈے تے فتنے تیرے معاشرے دے اندر آ گئے نے. اللہ اکبر ایک بندہ اللہ دے گھر مسجد دے اندر داخل ہوئے, مسجد دے اندر آیا. مسجد دے اندر بندہ کاندے لیا آندا ہے نماز پڑھنے واسطے. مسجد دے اندر بندہ کاندے لیا آندا ہے قرآن دی تلاوت کرنے واسطے, توبہ استغفار کرنے واسطے. مگر یہ بندہ نہ نماز پڑھنے واسطے آیا ہے, نہ توبہ کرنے واسطے آیا ہے, نہ مسجد دے اندر قرآن پڑھنے واسطے آیا. کاندے لیا مسجد دا پنکھا لان واسطے آئے, مسجد دا پنکھا چوری کرنے واسطے آئے. مسجد دے اندر جدوں آ گیا ہے نا ویکھدا ہے میں پکا اچا تے میرا ہاتھ نہیں پہنچدا کی کرا. مسجد دے وچوں نے مسجد دیاں پھٹیاں چکیاں جنہاں تے بچے قرآن پڑھنے واسطے قرآن رکھ کے جنہاں پھٹیاں تے رکھ کے قرآن دی تلاوت کردے نے. اس ظالم نے انہاں پھٹیاں نو جناب جوڑ لے تے پکا لاؤن دی کوشش کیتی, ہجے اندے ہاتھ نہیں پہنچے, ہجے پکا نہیں اتاریا جا رہا, بڑیاں چیزاں ویکھیاں کوئی نہیں لبھی. اس ظالم نے انتہا کر دیتی ہے بے ایمانی دی, انتہا کر دیتی ہے بغیرتی دی. مسجد دی الماری کھولیے اللہ دے قرآن چکے نے, انہاں پھٹیاں تے رکھ کے اللہ دے قرآن تے پیر رکھ کے مسجد دا پنکھا اتار دے. 10-85 دے عباسیہ ایڈا ایمان کی باقی رہ گیا ایڈا قرآن تے پیر رکھ کے مسجد دا پنکھا اتارن واسطے آئے. میں 10 دے ایمان دا بیڑا غرق ہویا کہ کوئی نہیں ہویا. اللہ اکبر کتنے ایسے لوگ نے, کئی بندے مسجداں چاہتے نے کہ میں چنگی جوتی چوک کے لے کے آواں گا, کئی بندے مسجد دے اندر آندے نے مسجد دی ٹوٹی کھول
کھول کے لے جاتے رہے. اور تو ایڈا نکمنا ہو گئے, ایڈا امام تو پورا ہو گئے, تو اپنے امام دا سودا بھی کیتا تے 300 دی ٹوٹی تے کر لے, امام دا سودا بھی کیتا تے 200-250 دی ٹوٹی تے کر لے. انہوں حیا نہیں آیا, انہوں شرم نہیں آئی. نبی پاک علیہ السلام فرماتے نے انج فتنے رونما ہون گے کہ صبح بندہ ایماندار ہوئے گا تے شام کو بندہ بے ایمانوں کے فوت ہو جائے گا, امام کو خالی ہو جائے گا. دعا کرے اندر میرے مولا کریم تو اللہ دی بارگاہ وچ التجا کریا کر, مولا زندہ بھی رکھی امام دی حالت دے اندر, مولا موت بھی دیوی امام دی حالت دے اندر. اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں ڈر جاؤ کائنات رب کو انج ڈرو کہ حق ادا ہو جائے. ڈرندا تے تانوں موت آئے تے تسی مسلمان ہو, تانوں موت آئے تے تسی ایماندار ہو, بے ایمان نہ ہو جاؤ. اللہ اکبر, ایمان والی موت اللہ کو دعا کریا کر. اللہ اکبر. بابا جی شیخ القرآن رحمت اللہ علیہ, بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سنو میرے پیر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے, اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے. او نہ کر تو مان جوانی دا اے بلبل سجنا پانی دا, ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہوندا حال مندے رائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے, اتھوں نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے, ساڈا اگے سفر لمبے رائے. آویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو, چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہیرا پھیرائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے. قبراں دے ڈھیر چہرے نے دس تھلے وسدے کیڑے نے, کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دائی ویڑائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے, اس جگ دا اکو پھیرائے. او نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جان محل چباریاں نے, چھپ جانی چنا تاریاں نے, کچھ دن دا اتھے بسیرائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے. او جدو آخری آوے سا اللہ پڑھنا لا الہ الا اللہ, من لگی توڑے نبھا اللہ, من فقط سہارا تیرا ہے. اللہ اکبر. حضرات جو فرمانا نبی پاک علیہ السلام فرماتے ہیں انج فتنے رونما ہون گے. اللہ اکبر. بندہ صبح ایماندار ہوئے گا کہ شام کو بے ایمان ہو جائے گا. اللہ اکبر. پھر اتنے شدت والے فتنے ہون گے. حضور فرماتے ہیں کوئی بندہ قبر دے کوڑوں گزرے گا نہ قبر دے کوڑوں, اللہ اکبر تے بندہ خواہش کرے گا کاش یہ قبر میری ہوتی, کاش میں مر گیا ہوں دا, میں تباہ ہو گیا ہوں دا, میں قبر کے اندر چلا جاندہ. اللہ اکبر. ایک گل سن لو, اس وجہ کر کے بندہ نہیں کہے گا کہ قبر کسی نبی دی قبر ہوئے گی, ایک قبر کسی اللہ دے ولی دی قبر ہوئے گی, ایک قبر کسی شہید دی قبر ہوئے گی. نہیں, اس وجہ کر کے نہیں, بلکہ دنیا دا ستایا ایڈا زیادہ ہوئے گا, دنیا دا پریشان اینا کیتا ہوئے گا کہ وہ بندہ جناب اللہ کو خواہش کرے گا میں موت ہی آ جائے, میں قبر
نظر دے اندر ہی چلا جاواں اللہ اکبر مگر ساڈے معاشرے دے اندر تے ہور بھی کم جدید ہو گئے ایڈی پریشانی بھی کوئی نہیں ہوندی تے بندے زہر دیاں گولیاں کھا لیندے نے ایڈی کوئی گل بھی نہیں ہوندی تے بندے اپنے آپ کو قتل کرن نوں چل پیندے نے اے کنے معاملات تیرے موجودہ واقعات نے لاہور دے اندر پچھلے دنوں واقعہ پیش آیا ہے ایک بچہ ہے نوجوان اللہ اکبر وہ موبائل تے گیم کا کھیلدا تے باپ نے ذرا سختی نال منع کیتا تے انہیں خودکشی کر لئیے اینی گل تو مری جاندے نے اے علامات قیامت دے فتنے نے اللہ اکبر کچھ چند سال پہلے میں ڈیرہ جاب رحیم یار خان دے اندر تقریر کرنے واسطے گیا واپس میں ٹرین دے اندر آ رہا سی تے راکرام رستے دے اندر ٹرین ہونا روک لی کوئی اسٹاپ نہیں ہے اللہ اکبر کوئی ایسی جگہ نہیں میں باہر نکلے ٹرین تو تے کی دیکھا ایک نوجوان ہے کوئی 30-32 سال دا بڑا سونا نوجوان ٹرین دے اندر تھلے آ پیا گئے تے جس میں سارا چورو چور ہویا پیا آخری سسکیاں لیندا پیا ہے تڑفدا پیا ہوندی پئی تے ڈیڈ باڈی تڑفدی پئی زمین تے خون ہے ہڈیاں چور ہو گئی نے میں ہوتے ایک بزرگ کو پوچھا بابا جی ایک کنہ ستایا سی معاشرے دا کہ گل ہو گئی ہے نے ایڈا بڑا قدم اٹھایا ہے تے بابا کہنے لگا پتر ایڈی گل بھی کوئی نہیں ہو نوجوانوں میری اس گل سے ضرور توجہ دیا جے میری گل اس نوں ضائع نہ کریا جے پتہ نہیں زندگی دے اندر موقع دوبارہ پڑھنے کے کوئی نہ پڑھے پتہ نہیں میں واپس اپنے گھر نوں زندہ جانے کے کوئی نہیں جانا پتہ نہیں میں دوبارہ آنا تے تسی ہونے کے کوئی نہیں ہونا اے تے اللہ دی مرضیاں نے اللہ اکبر حضرات توجہ کرنا اے نوجوان مر گیا ہے تے بابا جی کہنے لگے پتر ایڈی گل بھی کوئی نہیں اے کسی عورت نوں پسند کردا سی اودے ماپے مننے نہیں تو نہ شادی اور پاسے کر دیتی تے ایک عورت دی خاطر ٹرین دے تھلے آ کے نے جان دے دیتی ہے اللہ اکبر ہائے او ناکامی او مرن تے آیا تے تو عورت دی خاطر جان دے دیتی ہے ان فتنے دے اندر گرفتار ہویا ہے اللہ اکبر آخرت برباد کر کے بیٹھ گئے ایک عورت دی خاطر جان دینا پہ چاہیدہ تے سی تو وہ جان دینا جنہوں روہنگا کے اندر ناروے والے آنے میرے نبی دے خاکے بنا کے کارٹون بنائے ہوتے تو اپنی جان نہیں سی دیتی جدو ناروے والے قرآن دی بے حرمتی کیتی سی ہوتے تو اپنی جان نہیں سی دیتی ایمان والے تیرا ایمان کتے چلا گئے ہوتے تیرا ایمان کتے سی ہوتے تیرے جذبات کتے سن جنہوں کشمیر دے اندر مسئول بچیاں بھی اس طرح لٹیاں جاندیاں نے ہوتے تو اپنی جان دینا واسطے تیار نہیں ہوتا فلسطین اندر مسلمانوں دے چھوٹے چھوٹے بچے زنا کر کے درختوں تے ٹنگ دیتے گئے مگر وہ جان نہ دیتی روہنگا دے اندر مسلمان بیبیاں دیاں چھاتیاں تے ٹوٹے مار کے ظالماں نے کیمے بڑھا دیتے اودوں تے تو اپنی جان نہ دیتی جان بھی دیتی تے عورت دی خاطر دیتی اے دا مطلب تینوں میرا اللہ محبوب نہیں دنیا دی عورت محبوب ہے تینوں میرا نبی محبوب نہیں دنیا دی عورت محبوب ہے تینوں اپنی آخرت چنگی نہیں لگتی اللہ اکبر بلکہ دنیا میں عیشو آرام پہ حسن کو پیارا لگتا ہے پر گل یاد رکھ لے صدام حسن جوانی ویرا اے دنیا دے حسن اے دنیا دا مال اے دنیا دا مدہ اے دنیا دیا جدا ہٹا ساریاں ایتھے پئیاں رہ جانیاں نے والا فرماتے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام سب کچھ فنا ہو جانا جی کتنے باقی رہنا دنیا دی خاطر جان دے جاندے ہو چند پیسے دی خاطر مرن والے ہوئے ہو چند روپیاں دی خاطر سکے بھراواں نوں قتل کر دیندے ہو تنوں پتہ نہیں اقترب للناس حسابهم تہاڈے حساب دا دن قریب آ اوتھے تہاڈے ہر عمل تولیا جانا ہے ہر عمل بخشیا ایک ایک گل دا جواب دینا پڑے اللہ اکبر آؤ اپنی آخرت کا فکر کرو اللہ رب العالمین فرماتے ہیں اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ
اللہ اکبر قیامت کا دن آئے گا زمین تے زلزلہ برپا ہو جائے گا اتنا بڑا زلزلہ ہوئے گا کہ زمین اپنے خزانے باہر اگل دے گی اس سونے دی خاطر بندے قدر کر دینا ہے انہیں ڈھیر لگے ہون گے جڑے ہیرے دی خاطر تو جناب اللہ اکبر دنیا دے چکر لگانا ہے انہاں دے ڈھیر لگے ہون گے اس چاندی دی خاطر تو اپنیاں دے قدر تے اترا لے اس مال دی خاطر تو جناب حرام حلال دی تمیز بھول جانا انہیں ڈھیر لگے ہون گے پر چکن والا کوئی نہیں ہوئے گا اللہ اکبر حضرات توجہ کرو غور کرو لگ علامات قیامت سونے توبہ کر لو اس تو پہلا کہ قیامت آ جائے اس تو پہلا کہ سورج مشرق دی بجائے مغرب تو طلوع ہو جائے اس تو پہلا کہ آسمان تو دھواں نکل آئے اس تو پہلا کہ دجال دا ظہور ہو جائے اس تو پہلا کہ امام مہدی آ جان اس تو پہلا کہ دنیا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا ظہور ہو جائے دنیا دے اندر اللہ تو توبہ کر لو اپنی آخرت دی فکر کر لو اللہ اکبر حضرات توجہ کرنا ایک دن حدیث پاک اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک علیہ السلام صحابہ دی مجلس دے اندر موجود سن ایک بندہ انج آیا غالباً حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو یہ صحیح حدیث مروی ہے فرماتے ہیں ایک بندہ انج آیا انج لگدا ہے کہ بڑا لمبا سفر تو آیا ہے مدینے دا رہن والا نہیں مگر اے دے کپڑیاں تے دے جسم تے سفر دے جناب آثارات بھی نظر نہیں آندے جویں ایتھوں ہی آ گئے نبی پاک دے سامنے بیٹھ گیا کئی گلاں کیتیاں تے اللہ دے رسول نوں کہن لگا محبوبہ دسو تے صحیح نہ قیامت کدوں آئے گی نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ جدے کو سوال کیتا جا رہے وہ سوال کرن والے تو زیادہ علم نہیں رکھدا قیامت دے بارے مگر وہ اللہ دے بندے میں تینوں قیامت دی کچھ علامات بیان کر دیتا اللہ اکبر جی محبوبہ بیان کرو فرمایا اتنی دیر قیامت نہیں آئے گی قیامت تو پہلا لونڈی اپنے مالک نو جنم دے گی لونڈی اپنے مالک نو جنم دے گی اللہ اکبر جنہاں کول کپڑے پان نو نہیں ہون گے جتیاں پان نو نہیں ہون گے بھوکے مرتے لوگ جڑے لوکاں دے حکمران بن کے بیٹھ جان گے مرتے لوگ جڑے نے لوکاں تے سربراہیاں کرن لگ جان گے اللہ اکبر تے ایسے جڑے نے اللہ اکبر بکریاں تے بھیڑاں تے چرواہے غریب لوگ بھی کوٹھیاں بلڈنگاں بنان دے اندر مقابلے کرن لگ جان گے کنے مقابلے تیرے معاشرے دے اندر ہو رہے نے انہیں کوٹھی 2 منزلی بنائی میں 3 منزلی نہ بناواں تے میری نک نہیں رہندی انہیں 2 مربع زمین خریدی ہے میں 4 نہ بناواں میری نک نہیں رہندی انہیں جناب گڈی 20 لاکھ دی لئی ہے میں 25 لاکھ دی نہ لواں تے میری گل نہیں رہندی اللہ اکبر اے تے ہور گلاں نے میں تے ایسے بندے ویکھے نے دنیا دار میں ایسے بندے ویکھے نے دنیا دے اندر مگر کسی نے اپنے پتر دی شادی کیتی ہے 4 ڈرم شراب دے بنا کے لوکاں نوں پلائے نے تے نال دا کہندا پیا میں کراں گا میں 8 ڈرم بناواں گا حرام نوں حرام ہی نہیں سمجھیا جا رہا غلط نوں غلط ہی نہیں سمجھیا جا رہا اللہ دے بندے بعد آ جاؤ اللہ اکبر حضرات محترم حضور فرماندے نے لونڈی اپنے مالک نوں جنم دے گی محدثین نے اس حدیث دی وضاحت کے انداز دے نال کیتی ہے سب تو زیادہ جڑی معروف بات ہے اللہ اکبر محدثین فرماندے نے دا مطلب یہ ہے کہ ماں اپنے بچے نو جنم دے گی بڑی او دے واسطے محنت تے کوشش کرے گی بڑیاں قربانیاں دے گی مگر اولاد جوان ہو کے اپنی ماں تے نکرانی والا سلوک کرے گی لونڈی والا سلوک کرے گی خادمہ والا سلوک کرے گی نہیں ویندے اپنے معاشرے دے اندر کئی بے ایمان ماں بڑیاں نو تکے مار کے گھروں کڈ دیندے نے کئی بے ایمان اپنے باپ نو تھپڑ مارن لگ پیندے نے اے تیرے پنجاب دے اندر ایک ایسا بے ایمان ہوئے کچھ پیسے منگے تے باپ نے آکھیا تو غلط کماں تے لانا میں پیسے نہیں دے رہی سوتے تے باپ دا گلا چھری دے نال کٹ دیتا ہے جوان پتر نے اتنے آ گئے نے ماواں نو تھپڑ مار دے نے ماواں نو کتیاں تے بلیاں کہن تو باز نہیں آندے تینوں حیا نہیں آندا جس ماں نے تیرے جمن تے خوشیاں منائیاں سن اس ماں نو تو مندا بولنا ہے جس باپ نے تینوں کندیاں تے جناب بٹھا کے بازار دے چکر لگائے تیرے ایک ایک سوال دا جواب دیتا ہے اس باپ نو مندا بولنا ہے جس ماں نے ساری دیہاڑی تھکی تے اکی ٹوٹی ہوئی کماں تے نال چور ہوئی شام نو بستر تے آ کے ڈگی ہے ہن میں آرام کرنی ہاں مینوں سکون مل جائے گا اگر تو رونا شروع کر دیتا ہے تے ماں نے ساری رات جاگ کے تیرے واسطے گزاری کیوں نہیں اس ماں دا تو حیا کردا کیوں نہیں اس ماں دی قدر کردا کیوں نہیں اس ماں دی تو عزت کردا اب صحیح بخاری دی حدیث نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگو اللہ نے تواڈے تے ماں دی نافرمانی نو حرام
حرام کر دیتا ہے۔ اللہ اکبر، گل یاد رکھو 85 والے ہو، ساری دنیا تواڈے تے راضی ہو جائے، اگر ماپے راضی نہیں میرا اللہ بھی راضی نہیں، چٹی داڑھی والا بابا راضی نہیں تیرے تے اللہ بھی راضی نہیں، چٹے والا والی تیری امی تیرے تے راضی نہیں، میرا مولا بھی تیرے تے راضی نہیں۔ جس قدمہ تھلے اللہ نے جنت رکھی ہے جو ناراض ہے تے جنت کتھوں لبے گی؟ جنوں اللہ نے جنت دا مین دروازہ بنائے کہ او ناراض ہے تے تینوں جنت کتھوں لبے گی؟ اللہ اکبر، ماپیاں دی عزت کریا کر۔ اللہ اکبر، تینوں آج عزت دا پتہ نہیں، جدوں تیری امی چلی گئی نا پھر تینوں پتہ لگے گا میری ماں کے سیدہ نام سی، تیرا باپ چلا جائے گا تینوں پتہ لگے گا میرا ابو میرے کنی شفقت کرنے والا سی۔ مینوں پوچھ مینوں سوال کر، 3 سال بیت گئے نے، میرے ابو جی دنیا چھوڑ کے چلے گئے نے، میری ماں میں اتنا چھوٹا سی، میری ماں بھی صورت یاد کوئی نہیں۔ اللہ اکبر، بڑے دل اندر خیال آتے نے، امی ہوندی تے پتہ نہیں کتنا راضی ہوتی، میرے پتر ممبر تے کھڑے ہون دے قابل ہو گئے، میرے پتر حدیثاں سنان والا ہو گئے، کنے ماپیاں نوں چاہ ہوندے نے، مگر اس سنیو میں گل کراں گا خدا نہ ماپے موجود نہیں عزت کریا کرو۔ مینوں میرے باپ دی یاد آئے گا، مینوں باپ نوں ملن واسطے قبرستان جانا پیندا ہے، اس تو پہلے کہ تہانوں جانا پے جائے زندہ دی قدر کر لو۔ مینوں میری ماں دے قبر تے جانا پیندا ہے ماں دے قدر کرن واسطے، اس تو پہلے کہ تواڈے تے بھی دن آ جائے ماں زندہ دی قدر کر لو۔ اللہ اکبر، جدوں کوئی پریشانی آ جائے نا تے ماں دے قدم جناب چومیا کر، ماں نوں کٹیا کر، اپنے ابو دی خدمت کریا کر۔ اللہ دی قسم کوئی دکھ ایسا نہیں جڑا ماپیاں دی دعا دے نال ٹل نہ جائے، کوئی مصیبت ایسی نہیں جڑی امی تے ابو دی دعا دے نال ختم نہ ہو جائے۔ اللہ اکبر، ماپیاں دی دعا اللہ رد نہیں کردا، دنیا دے ہر معاملے دا حل تیرے ماں باپ دی دعا دے اندر ہے۔ اللہ رب العالمین نوں راضی کرن دا فارمولا ماپیاں دی دعا دے اندر ہے۔ اللہ اکبر، بزرگ ہو گئے نے، بعد دفعہ ایسا ہوندا ہے کہ جناب بندہ پریشان ہو جاتا ہے، جدوں پریشان ہوے تے اودوں او بھی گل یاد کریا کر جدوں تینوں ویکھ کے تیری ماں دیا کرتی سی، وہ بھی دیاڑے یاد کریا کر جدوں تیرا باپ انگلی پکڑ کے تینوں چلن دا بل سکھاتا سی، ماں دیاں او تینوں گلاں کیوں نہیں یاد رہندیاں کہ تو خواب دے اندر ڈر جاندا سی، خواب دے اندر تینوں ڈر لگدا سی تے تیری ماں ساری رات تیری پہرے دار بن جاندی سی، میرا پتر سو جا میں جا کے رات گزار دینی ہاں۔ مولانا نے بڑی پیاری ترجمانی کی ہے، فرماندے نے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے جد ماں باجاں مار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے جد ماں باجاں مار دیے، او پتر پاویں خواب دے وچ بھی ڈر جاوے، پتر پاویں خواب دے وچ بھی ڈر جاوے، پتر پاویں خواب دے وچ بھی ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے، پتر کہہ کے سونا کہہ کے جد ماں باجاں مار دیے۔ مجلس دے اندر جنہیں بزرگ بیٹھے نے سفید داڑیاں والے انہوں پوچھ لو نا، اے پاپے ہو گئے نے، انہاں دے ماپے جنہاں دے فوت ہو گئے نے، وہ اپنے ماں باپ کی عمر تو بھی اتے ایسٹم جا رہے ہون گے عمر دے لحاظ نال، پر اج بھی بابے بیٹھے ہون تے ماں دی یاد آ جائے تے آنسو آ جاندے نے، بڈھے باپ دی یاد آ جائے نا شفقتاں یاد آ جانا دیاں کنجاں سو آ جاندے نے، میں بابے نوں تے ویکھے نے ماں دی جدائی دے اندر۔ اللہ کو اکبر، حضرات مولانا شیر پنجاب مولانا منظور صاحب حفظہ اللہ تعالی جدوں ماں فوت ہوئی نا کتنی عزت دی مولانا اللہ نے، امی فوت ہوئی نا تے روئی جا رہے سن، لوگ آندے نے مولانا علم رکھ دیو، روندے پیو پریشان پیو دیو، مولانا فرمان لگیو لوگو اج دعاواں والا ڈیپو مڑا مڑ مٹی دے تھلے چلا گئے، اج دعاواں والا ڈیپو محبتاں کرن والا اللہ اکبر ماں دا رشتہ جڑا او قبر دے اندر چلا گئے۔ اللہ والے انہاں دی قدر کر لو، قدر کر لو، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے،
سونا کہہ کے جد ماں باجاں مار دیے او بیوی دے نل مانو کدی وی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گلے دسی میری سرکار دیے سونا کہہ کے جد ماں باجاں مار دیے ماں باپیاں وفاواں یاد کریا کر کہ پتر پاویں لکھ زمانے تو گندے نے ماں آکھن سارے جگ تو چنگے نے ماپے آکھن سارے جگ تو چنگے نے کنج دیواں مثال ماں دے پیار دیے سونا کہہ کے جگ ماں باجاں مار دیے اللہ اکبر لوگوں توجہ کرنا میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں قیامت تو پہلا لونڈی اپنے مالک نو جنم دے گی ہوئے گا دیوندہ کی بیٹا پر جوان ہو کہ ماں نو اپنی نکرانی بڑھا لے گا کمی بڑھا لے گا خودی عزت نہیں کرے گا اولا حیا نہیں کرے گا ماں نو مندہ بولے گا حیادار بن جو ماما دی عزت کریا کرو ماما دی قدر کریا کرو اللہ اکبر اگلی حدیث سننا ذرا حدیث پاک اندر آندہ ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں میرے صحابہ قیامت کے قریب علم اٹھا لیا جائے گا جہالت عام ہو جائے گی حرج عام ہو جائے گا اللہ اکبر حضرات دی علامات قیامت دے وچ ہوئے حرج دا معنی پتہ کی ہے حرج دا معنی قتل و غارت خون ریزی عام ہو جائے گی اتنا قتل ہوئے گا ابھی پاک فرماتے ہیں کہ مارن والے نو پتہ نہیں ہوئے گا میں کس قصور دے اندر انہوں قتل کیتا وے کس غلطی دی وجہ تو قتل کیتا ہے نہ مرن والے نو پتہ ہوئے گا نہ قتل کرن والے نو پتہ ہوئے گا ویخ میرے معاشرے اندر کتنے قتل پہ ہوں دے رہے ہیں عید جڑی چھوٹی گزری ہے عید والے دن ایک حافظ قرآن بچہ حافظ سمیع الرحمان مولانا خلیل الرحمان صاحب دین دے عالم نے ہڈیاں خاص قصور دے علاقے دے رہن والے ایک حافظ قرآن مسجد دے اندر تراویاں پڑھائیاں قرآن سنایا بھی نبی پاک دیاں بڑیاں حمداں جا نبی پاک دیاں نعتاں پڑھنے والا نوجوان بڑا خوبصورت ایک پولیس کانسٹیبل نے برائی دی دعوت دیتی ہے اس بچے نے قبول کوئی نہیں کی تھی تے عید والے دن گولی مار دیتی ہے بچہ شہید کر دیتا ہے عید والے دن گولی مار کے اللہ اکبر انج قتل پہ ہوندے رہے کئی بندے جناب نکی نکی گل تو بندے مار رہے ہیں بٹ بننے دی لڑائی تو بندے برا قتل پہ کر دے رہے چند ٹکیاں دی خاطر بندے اپنیاں بہناں قتل پہ کر دے رہے چند سکیاں دی خاطر بندے اپنے ماپے قتل پہ کر دے رہے اے ساڑے سائیوال دے اندر اللہ اکبر 10-15 دن پہلا ایک گھر دے اندر گلستان کالونی دے اندر ایک گھر دے اندر کو بندے آئے نے پتہ نہیں کتنے دن پہلے 4 افراد گھر دے اندر تے 4 قتل کر دیتا ہے تے بن دیتا ہے انہوں نے بیڈ روم دے اندر کوئی 10-15 دن دے بعد بدبو پھیلی ہے تو انہوں نے پتہ لگا ہے پتہ ہی کوئی کون مار گئے کیڑے قصور اندر مار گئے کیڑی غلطی دے اندر مار گئے اے نہیں بندہ مار بندے دی تے قیمت ہی کوئی نہیں رہ گئی حالانکہ انہوں پتہ نہیں ہے حدیث تے تسی سنتے رہتے ہو جنہیں ایک مسلمان بندے نے قتل کیتا ہے انجے جنہیں انہیں پوری انسانیت کا قتل کیتا ہے اے حدیث تے سنی ہے ایک بندے نے قتل کرنے واسطے ساری زمین و آسمان دی مخلوق مل کے کوشش کرے ایک بندے دے قتل دی وجہ کر کے اللہ زمین و آسمان دی ساری مخلوق نو الٹا کر کے جہنم دا بالن بنا چھڑے گا قتل ایڈا بڑا جو ہے پوری زمین و آسمان دی مخلوق اگر اللہ دے ایک مسلمان بندے دے قتل شامل ہوگی نا اللہ نے سارے نو چھڑے اسی گالی کو نہیں سمجھے دی قتل لڑی کیڑی گالی بندہ مارنا 50,000 روپیہ جاتے بندہ مارنا اللہ تولا سونا خون واسطے بندہ مارنا یہ تے بڑے پیسے نہیں میں گل کر رہا میں پورے والے تقریر کرنے واسطے گیا جب بیان کر کے واپس آن لگا تے بھائی مینوں کہندے مولانا حالات نہیں ٹھیک رستہ نہیں ٹھیک تسی میں یار مینوں مجبوری ہے میں جانا انہاں کو 2-4 موٹر سائیکل لائے میرے نال تے مینوں روڈ تک چھڑ گئے تو جڑا بیچارہ ساؤنڈ والا بھائی آیا سی نا انہوں ساؤنڈ لایا سی وہ بیچارہ او دیکھو اونوں 2,000 روپیہ انہوں نے دتا اس تقریر تو بعد تے 2,000 کھون واسطے ظالموں نوں گولی مار دی اور 2 روپے کی خاطر 2,000 کی خاطر بندہ مار دیندے ہو
انسانیت کی تو قدر ہی کوئی نہیں. اللہ فرماتے نبی پاک فرماتے زمین و آسمان دی ساری مخلوق الٹی کر کے اللہ جہنم میں سٹ دے گا ایک مسلمان دے قتل چگے شامل ہو. ان چیزاں تو بعد آ جاؤ. اور ضروری نہیں بھی گولی مار کے کوئی بندہ مرنا یہی کوئی قتل ہے. اے جڑیاں بیٹیاں پیٹ وچ اسی پتہ لگ جائے الٹرا ساؤنڈ دے ذریعے بھی دھی جمے گی تے پیٹ وچ ہی ماں دے صفائی کرا دیں قتل یہ بھی ہے. بیٹی پیدا ہوئی تے سٹ دیتی ہے باہر کوڑے والے ڈھیر تے بیٹی پیدا ہوئی ہے تے گٹر کی نظر کر دیتی. اور ظالموں تواڈے نال کفار مکہ دے چنگے رہ گئے او کم از کم مٹی تے دب دیندے سن تسی گٹراں چھیڑ دیندے ہو. او کم از کم قبر کھوڑ کے تے گڑے دے اندر تے نپ دیندے سن بچی نو. تسی تے اپنی بیٹی نو جناب پیدا ہوندی نو روڑی تے کوڑے والے ڈھیر تے سٹ کے آ گئے. یہ قتل نہیں. یہ بھی اللہ کی بارگاہ چاہ کے کہے گی مولا پوچھ میرے باپ نے کس قصور اندر قتل کیا ہے. فرمایا حرج عام ہو. اللہ اکبر. میں گل مکتی مکا دیا. نبی پاک علیہ السلام فرماتے رہے اللہ اکبر علم اٹھ جائے گا تے جہالت عام ہو جائے گی. جہالت بڑی پھیل جائے گی. کنی جہالت تیرے معاشرے دے اندر. اللہ اکبر. بے علم لوگ علم تو پورے لوگوں کو فتوے دین لگ پیندے نے. یا مولویاں دیاں گلاں بڑی دور دیاں نے. اب بس سے چڑھ جاؤ نا بس سے چڑھ جاؤ تے او جناب ایسی ایسی گل سنان گے. او ایڈے وڈے مفتی بنے کھڑے ہوتے ہوندے نے ایڈی ایڈی گل سناندے نے. آ میرے کول جڑا چھلا پا لو تانوں بواسیر نہیں ہوئے. اے میرے کول جڑا فلانا مڑکا ہے اینوں سٹو تے انج ہو جائے گا راتوں رات امیر ہو جاؤ گے. تو ساری باسڑے نال امیر کری جانا تے تینوں کوئی نہیں شاید لبھی. ایسی جہالت معاشرے دے. مولانا منظور صاحب فرما رہے سن کہ میں محرم دے دیہاڑے سن تے میں تقریر کرنے واسطے پاسے کو بیٹھا سی جا رہا سی. پھر بڑے افسوس کی گل ہے کہ جڑا کوئی حق کی گل سمجھائے غصہ نہ کرو. میں گل سمجھانے واسطے کہوں گا جڑا کوئی حق کی گل کردا نا اسی اونوں جوابی الزام دے دیندے ہاں. اونوں اسی مندا سمجھنے ہاں. جڑا جھوٹ بولے اونوں چنگا سمجھنا. یہ بھی قیامت دی نشانی. مولوی صاحب کہنے لگے کہ وہ بس وچ اسی جا رہے سی تے ایک برات کوڑوں لگی محرم دے پہلے دن سن 10 دن جو گڈی سجی ہوئی جو بابا ایک نال بیٹھا کہندا اوئے ہوئے ہوئے توبہ توبہ یہ کی کہہ ڈھان لگے. تے میں بابا جی کی ہویا شادی کر رہے محرم دے دن انہوں نے حیا ہی کوئی نہیں. تے میں بابا جی شادی کر رہے تے کی ہویا شادی کرنا تے کوئی غلط کام نہیں. کہنے لگا نہیں تینوں پتہ محرم دے دیہاڑے جڑا انہاں دن شادی کرے گا ویکھ نہیں وہاں جا کے ویکھ لیں انہاں دی برات واپس نہیں مڑنی رستے کو حادثہ ہو جانا. تے میں بابا جی ایڈی کیڑی پکی گل ہے اللہ کرے نہ ہوئے تے نہ ہویا ایسا مسئلہ اگر نہ ہویا تے پھر انہاں دا نباہ نہیں ہونا طلاقاں ہو جانی. بابا جی وہ بھی نہ ہویا اللہ دا کرم ہو گیا نباہ ہو گیا پھر انہاں اولاد نہیں ہونا. بابا جی اللہ اولاد دے دیتی تے پھر جے اگر اولاد دے دیتی تو پھر ڈولی لنگڑی ہوئے گی چنگی نہیں ہونی. کوڑے فتوے ایڈے پتہ نہیں کتھوں دلیلاں لے کے آ گئے. اچھا جی بابا جی جی اگر اولاد بھی اللہ چنگی دے دیتی تے پھر تو بابا کے میرے لئے غور نہ دے کے کہنا پھر تو بھابی ہوئے گا. یہ گل ہے نا بھی تو اے کہنا اللہ کی رحمت نہ ہو جائے گا تے پھر تم پکا بھابی ہوئے. بھئی ناراض ہونے والی گل نہیں ہے دل دکھان والی گل نہیں. پر یہ جہالت ہے یار. کیڑا دین دا عالم ہے کیڑا دین دا علم رکھنے والا ہے جڑا تانوں یہ گل دس رہا ہے. اللہ دے بندے نے جہالتوں تو بچو. نبی پاک علیہ السلام فرماتے ہیں جہالتاں عام ہو جان گے علم اٹھا لیا جائے گا. علم اٹھن دے 3 طریقے نے. میں گل مکتی مکان لگا جے علم 3 ذریعہ تے اٹھایا جائے گا. پہلے نمبر تے لوگ دین دا علم لوگ اپنے بچیاں نوں پڑھانا ہی چھڑ دین گے. جویں اسی اپنے بچیاں نوں بھیجدے ہاں جناب کالجاں یونیورسٹیاں دے اندر انگلش میڈیم سکول دے اندر مگر مسجد بھیجن واسطے توجہ کوئی نہیں. قرآن دے دین دے علم واسطے توجہ کوئی نہیں. دوسرے نمبر تے اللہ اکبر کے علم جیڑا ہے لوگوں کو موجود ہوئے گا پر وہ تے عمل کوئی نہیں ہوئے گا. کی فائدہ ہے سے علم دا جو تے عمل ہی کوئی نہ کیتا. تے تیسرے نمبر تے اللہ اکبر محبوب فرماتے نے علم اٹھ جائے گا دی وجہ ہے کہ علماء دین نو سمجھن جانن والے اٹھا لے جان گے. علماء اللہ نو پیارے ہو جان گے. اے تھوڑے دنوں دے اندر بڑے بڑے دین دے عالم چلے گئے. مولانا عبد الحمید ہزاروی رحمت اللہ علیہ جیسے
جیسے ہزاروں شاگرداں دے استاد بخاری پڑھان والے دنیا تو چلے گئے، مولانا اختر رشید راشد ہزارویں جناب سائیں مال والے دنیا تو چلے گئے، اللہ اکبر، ہزاروں قرآ دے استاد، لکھوں قرآن کرام دے استاد، بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے، مولانا عبداللہ امجد چھتوی صاحب جیسے محدث زمان رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے، مولانا عبداللہ بڈی مالوی جیسے رحمت اللہ علیہ جیسے، مولانا عبداللہ محمد مودودی رحمت اللہ علیہ جیسے اتنے بڑے کبار علماء دنیا تو چلے گئے، انہاں دے خلاف کیویں پورے ہون گے، کیویں اسی جناب علم لے کر کے آواں گے، انہاں دیاں مسنداں تے بے دین لوگ آ جان گے، بے علم جدوں لوگ آن گے، پھر علم جناب ختم ہو جائے گا، یہ علم دا خاتمہ یہ بھی علامات قیامت دے وچوں اللہ رب العالمین فرماتے نے، لوگوں اسی علامتاں ظاہر کرنیاں نے قیامت دیاں۔ میں جاندیاں پیغام دے دیاں سونیاں ویراں، میں ایک گل کرنا چاہنا، جدوں ایڈے ایڈے بڑے قرآن دے قاری اتنے بڑے دین دے عالم دنیا تو چلے گئے نے، اللہ اکبر، تے پھر اسی کیویں رواں گے؟ اسی بھی تے دنیا تو چلے جانا ہے، اس واسطے سانوں تیاری کرنی چاہیے، تیاری۔ میں انہاں لفظاں تے گل مکا دیواں، اللہ فرماتے نے درد ہووے یا خاصی بگڑے یا او تاپ چڑھاوے، ختم حیاتی جس دم ہووے موت نہ روکی جاوے، دل گھبراوے پیش نہ جاوے کرن علاج سیانے، دم دم حالت بگڑی جاوے کرن علاج سیانے، دمدار کوئی راس نہ آوے بکے پانی دانے، پھر سر تے کھلوتے کرن سلاہی رشتے دارا تائیں، مرن کری فلانا ہویا دسو تھاؤں تھائیں، پھر آون جاون ویکھن لوکی تھا تھا گلاں کر دے، اے نہیں بچنا اے نہیں بچنا روون اس دے کر دے، پھر مرنے والا کرے تقیدہ اور نسو چاچ پھیرے، دم دوا کر جان بچاؤ دولت کس کم میرے، پھر ڈاکٹر آون ٹیکے لاون ہاتھ وچ نبضاں پھڑیاں، بلب حیاتی بجھن لگا زندگی تارا سڑیاں، پھر ڈاکٹر سارے چارے لائے کم نہیں قابو آیا، کم نہیں قابو آیا، دم دم حالت بگڑی جاوے موتوں دل گھبرایا، بیٹی آوے رو رو پوچھے کی ہویا اج تینوں، بول بابا بول بابا گل سنا کوئی مینوں، مرنے والا بول نہ سکے موت نے مت ماری، زمان ہلاوے گل نہ آوے دل میں ہمت ہاری، پھر چہرے اتے زردی ورگی حالت نازک ہوئی، موتوں بچن بچاون والا ملے حکیم نہ کوئی، اج لکھی بندہ بکھوں ہولا، اللہ اکبر، توجہ کرنا غور کرنا، بڑی اہل دل نے شہر میں بڑی کمال دی گل کی ہے، اللہ اکبر فرماتے نے، پھر جان کٹن دا مشکل ویلا آمن دکھ ہزارا، مرنے والا دس نہ سکے موت کر دیجے کارا، اج لکھی بندہ کتھوں ہولا مکی سرداری، ٹوٹے قبضے گئی حکومت اگے منزل بھاری، اج تختوں لا کے تختے پاون، تختوں لا کے تختے پاون، رل مل یار پیارے آکھن اس دی جیبوں کڑ لو پیسے رکے سارے، پھر جیب تلاشی کرن کراون ایتھے گل پہنچائی، ہاتھ دی گھڑی تے مدری لاون پھر ایتھے گل ہے آئی، پھر عورت تائیں عورتاں آون سارے کام چلاون، کن دا جھمکا چوڑیاں کوکے سارے ہی زیور لاون، پھر کپڑے لاون لیندے ناہی، کپڑے لاون لیندے ناہی، کردے لیرا
فقیراں نہا کے گھر وچ کفنی پاون کرتے حال فقیراں کرتے حال فقیراں اے کوٹھیاں کاراں زمین مربے کچھ بھی کم نہیں آنا میرے ویرا عمل کمال ہے عملہ ہی ساتھ نبھانا اللہ کو دعا ہے رب العالمین جو کچھ سنیا ہے اللہ تعالیٰ سن قیامت دے فتنے تو محفوظ فرما کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا